بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستو، تمام ویور، تمام سبسکرائبر۔ دوستو آج پھر تواڈے واسطے تین گاواں دی ویڈیو لے کے حاضر ہوئے ہیں۔ دوستو اس دے تو علاوہ کل گاواں سات لائیاں سن، چار فروخت ہو چکی ہیں، انہاں دی وی گلاں بات ہو رہی، سمجھو لی کچی پکی ہے، کافی بندے رابطے چ نے۔ تے میں کہ چلو آج دی تھوڑی جی ویڈیو، صبح آئیاں سن مینوں صبح دی ویڈیو، ویسے تے میں اپلوڈ نہیں کر سکیا، ہن کر رہا ہاں۔ تے باقی دوستو اللہ پاک خیر کرے، اللہ خیر ہونی چاہیے۔ تے دوستو یہ تین گاواں دی ویڈیو ہے، تھوڑی تھوڑی تینوں گاواں برائے فروخت نے، تینوں گاواں سون والیاں نے، ہلی کو دیہڑے جی، کو دو، کو چار، کو پانچ، کو دس، یعنی کہ ہفتے دے اندر اندر یہ گاواں ساریاں سونے والیاں نے۔ گوری کی پتہ اٹھ دس دن لے جائے، ایک الاس تے ایک جرسی، جرسی رنگ دی نا، جرسی ویڑ پہلن ویڑی، وہ کچھ دیہڑے اٹھ دس دن لے جائے، وہ ذرا کچی ویڑ۔ تو باقی ہے دوجیاں گاواں تے لائے پہ جی تیاری کر دی پہ، ایک ہے گاؤں جی وڈی سنگھ والی گاؤں ہے جی، تے اے تھلو تھوڑا جہا سفید چڈا سو دوستو، اے وی گاں سونے والی دوستو۔ تے دو لاکھ روپیہ دوستو اے دی قیمت ہے۔ تے ڈسکرپشن ہے دوستو، حاجی محمد اسلم دے میں نمبر دے دیاں دا، میرا نام عمران اسلم ہے، میں اس چینل تے چلا رہا ہاں، اس چینل تے میں ویڈیو وغیرہ میں اپلوڈ کرنا وا۔ حاجی محمد اسلم وڑے ضلع سرگودا تو نے جی، انہاں دے اے مال ہے، اللہ پاک زندگی کرے، پہلی گل اللہ پاک دا مال ہے جی۔ تے باقی کسی دوست نو پسند ہوئے، واٹس ایپ تین نمبر نے بنے نے، ایمو وغیرہ بنی ہے، میں ان تصویراں یا ویڈیو جس نو چاہی دی ہوئے میں نہ رابطہ کر سکتا ہے۔ دوستو ایک ہے اور گاں لاکھے رنگ دی پھوڈی منہ چوں، تھلو لباس چنگے لباس دی ہے، ٹھیک ہے جی۔ تے اے دوستو ویڈیو صبح دی سی، ٹھیک ہے، جانور علی بالکل ہی اس ٹائم یعنی کہ پٹی شٹی کو نہیں کھادے ہوندے ڈنگرہ نے، دیہاڑ ساری صبح ڈنگر رجدے نے، میں اصل اپلوڈ نہیں کر سکیا۔ ہائی صاحب نے تو مینوں کیا سی کہ اے دو تین ویڈیو بھیج رہے ہیں چھوٹی چھوٹیاں، اے نیٹ تے لا دیں کہ اے گاواں والی کھڑیاں نے، فروخت والیاں نے، دوسرے جانور فروخت ہو گئے ہیں، باقی جویں جویں کوئی پیمنٹ آ پائے دا یا پیسے پہنچن دے انہیں جی انہاں دا مال پہنچ جائے دا، انہاں دے کار، انہاں دی امانت، باقی اللہ پاک خیر کرے۔ دوستو دوستو اے وی گاں سون والی ہے، دوسرا سواں اس گاں نے سونا ہے، پوڈی ہے، کونے کونی، یعنی کہ کئی بندے کونی کہنے، اسی پوڈی کہنے ہاں۔ تو چڈا چنگا ہے ویڈی کول، لباس چنگا ہے، سائی وال فریزین کراس ہے، اس تو پہلے جڑی گاں وکھائی ہے دوستو وہ بھی سائی وال فریزین کراس ہے گاں، تو وہ ذرا کدو بتو اس تو بھی وڈی ہے، وہ ذرا گاں ہے۔ تو اس دوسرا سواں سواں تھن چوائی والا موٹ موٹ تھن ہے، اسو چنگے تھن والی دودھ چنگا دے دی، تو اگو نے نصیب دودھ، تو دودھ پایا لے دا، باقی گلیں نصیباں دیاں نے تواڈے ساڈے، باقی اللہ پاک خیر کرے دا، بہتر کرے دا۔ دوستو یہ دو لاکھ تے دس ہزار قیمت ہے اس گاں دی، دوستو یہ جو لاکھی پوڈی گاں ہے، دو لاکھ دس ہزار قیمت ہے اس گاں نے، دوسرا صبح سونا ہے۔ تو امید ہے آج ویڈیو ذرا تھوڑی کلیئر بنی ہے، تو تھن چڈا واضح نظر آ رہے ہیں، تو کراس جانور نے، اچھے جانور لے رہے ہیں، آئی صاحب اچھی خرید کر رہے ہیں، تو ولائتی جانور موسم نہیں ہلی، تے اچھے جانور لے رہے ہیں، اے لوکل جانور نے، گرمی وغیرہ برداشت کرتے ہیں، ساڈا ماحول، ساڈی جگہ، ساڈی خوراک، اے یعنی کہ گاواں اچھیاں نے میرے حساب وچ۔ ایک اے ویڑ دوستو مونچھ دندی ہے، یعنی کہ دو دند ہے، علی سون علی ہے، پہلا صبح سونا سو اٹھ تو دس دیڑے اے ویڑی دوستو لی لیندی ہے، کچی ویڑی ان چنگے کر دی ہے، وڈی گاں بنے دی انشاءاللہ، تے لباس بڑا رکھے دی اے صبح نال، اگلا صبح جڑا صبح دی دوستو انشاءاللہ ویڑی ویکھن والی ہوے دی، اگے ویڑے قسم ویچی جیڑی پیچھے ایک جرسی کراس وہ بھی ایسے طرح سی، وہ دوسرا صبح سی وہ تے ماشاءاللہ لباس تساں دیکھیا، جڑے دوست پرانے سبسکرائبر نے، پرانے ویور نے، انہاں ویکھی ہونی ویڑ، اے وی او چیز ہے، اے پہلا نے منہ چ دندی علی، تے ماشاءاللہ قد چنگا سو، رنگ ٹھیک سو، تھن چڈا ٹھیک سو، بڑا سونا لباس بھی بنا دی، تے علی کچی ہولی ہولی تیاری کردی پی، کل نالوں اج فرق ہے اس لباس وچ، جسم وچ، ڈنگر آدھے نے دوستو گڈیاں تے، تے انہاں دا بڑا ہوندا ہے، تے پھر جویں جویں اس جگہ تے ہل جاندے نے پانی پٹھے، کیونکہ نواں جگہ ایک دوستو سیٹ ہوندا ہے، ڈنگراں دو چار دن لگدے نے۔ تے باقی اللہ پاک خیر کرے دوستو، اے ویڑ دو لاکھ روپے دی ویڑی مل جائے جی دوستو، تے علی کچھ دیہڑے کٹ دی ہے۔ ڈسکرپشن ہے دوستو، حاجی صاحب نے نمبر دیتے ہوئے نے، میں اتھے بھی تہانوں دس دینا، 0341 692 32 05
ਜ਼ੀਰੋ ਪੂਰਾ 300-896-3690 ਮੇਰਾ ਨੰਬਰ ਵੀ ਲਿਖ ਲਓ ਸੋਦੀਆ ਦਾ 0-58-050-53-83 ਦੋਸਤੋ 3 ਗਾਵਾਂ ਨੇ ਅਤੇ 3 ਮੱਝਾਂ ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਇਸ ਟਾਈਮ ਖੜ੍ਹੀਆਂ ਨੇ ਬਰਾਏ ਫਰੋਖਤ 1 ਮਾਈ ਸੂਈ ਹੈ 2 ਸੂਣ ਵਾਲੀਆਂ ਨੇ ਡਿਸਕ੍ਰਿਪਸ਼ਨ ਹੈ ਦੋਸਤੋ ਨੰਬਰ ਦਿੱਤੇ ਹੋਏ ਨੇ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂ ਦਾ ਜੀ ਰੱਬ ਰਾਖਾ ਜੀ।